وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا
يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. وقال النبي صلى الله عليه وآله وسلم: من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی بادشاہی شہنشاہی یکتائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے جڑا اللہ پوری کائنات دا خالق مالک رازق داتا غوث اعظم دستگیر ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کونین امام الکل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. عزیز سامعین محترم، انسان دی اے فطرت ہے کہ انسان ہمیشہ اپنے فائدے واسطے دنیا دے اندر رہندیاں ہویاں بہت سارے لوگاں دے نال تعلقات وابستہ کردا ہے. بسا اوقات انسان دا ذہن دنیاوی فائدے تک محدود ہوندا ہے اور بسا اوقات انسان اپنے آخرت دے فائدے نو بھی سامنے رکھدا ہے. اور یہ تعلقات انسان نو دنیا دے اندر ہون یا آخرت دے اندر ہون ہر جگہ تے کچھ نہ کچھ فائدہ ضرور دیندے نے. چنگے بندیاں دے نال تعلقات ہون، اچھے لوگاں دے نال تعلقات ہون، نیک لوگاں دے نال صلحاء دے نال اتقیاء دے نال انسان دے تعلقات ہون تے اس انسان نو اچھائی ملدی ہے، نیکی ملدی ہے، کوئی نہ کوئی قرآن تے حدیث دی بات مل جاندی ہے. اگر یہ تعلقات کسی بری مجلس دے نال انسان دے وابستہ ہو جان، کسی دنیاوی لوگاں دے نال یہو جے تعلقات استوار ہو جان، کسی شرابی دے نال، کسی زانی دے نال، کسی نشہ آور اشیاء فروخت کرنے والے بندے دے نال تعلقات بن جان تے او دا نقصان بھی انسان نو دنیا تے ہوندا ہے. فارسی دی کہاوت ایک مشہور ہے: صحبت سالے ترا سالے کنند، صحبت تالے ترا تالے کنند. نیک لوگوں دے کول باؤ گے تے نیکی ملے گی، اچھائی ملے گی. برے لوگوں دے کول باؤ گے تے برائی ملے گی اور دنیا دے اندر بھی ذلیل ہو جاؤ گے. اور اس بات دی مثال کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود بھی بیان فرمائی ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اچھی مجلس دی مثال تے بری مجلس دی مثال. اچھی مجلس دی مثال جویں کوئی عطار فروش ہے، کوئی خوشبو بیچن والا بندہ ہے، اگر او دے کول تسی بیٹھو گے او دے کولوں خوشبو ملے گی. اگر خوشبو
اپنے پیسے جناب تسی خریدو گے تد بھی تہاڈے واسطے اچھائی ہے۔ اور فرمایا یا وہ تانوں بندہ تحفہ تن کوئی خوشبو پیش کر دے گا، یا کم از کم آپ نے فرمایا نہ تسی خرید سکو نہ تانوں وہ عطر فروش کوئی تحفہ پیش کرے، کم از کم اینا تے ضرور ہوئے گا نا کہ وہی مجلس دے اندر بیٹھ کے تہاڈی طبیعت دے لیے حشاش بشاش ہو جائے گی، معطر ہو جائے گی، نقصان نہیں ہوئے گا۔ لیکن فرمایا بری مجلس دی مثال جیویں کوئی بندہ لوہار پٹھی تون والا بندہ ہے، فرمایا او دے کول بیٹھو گے اپنا جسم نو ساڑ لو گے، اپنے کپڑے ساڑ لو گے، یا پھر فرمایا اگر یہ کچھ بھی نہیں ہوئے گا تو کم از کم او دی بدبو تے سمیل ضرور تانوں آئے گی۔ یعنی او دا ہر حال دے اندر نقصان ہی نقصان ہے، اچھی مجلس دا ہر حال اندر فائدہ ہی فائدہ ہے، دنیا تے بھی تے آخرت دے اندر بھی۔ اور بری مجلس دی بری ہم نشینی جیڑی ہے انسان نو دنیا تے بھی ذلیل کر دیندی ہے، کل قیامت والے دن بھی ذلیل کرے گی۔ جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے نماز کے بارے گفتگو کی تھی، ارشاد فرمایا، آپ فرماندے نے اے میرے صحابہ کل قیامت والے دن کچھ بد نصیب لوگ ایسے ہون گے کہ جنہاں نو اللہ تبارک و تعالی مخلوق دے بدترین لوگوں دی صف کے اندر شامل کرن گے، وہ لوگوں دی اس بدترین لوگوں دی صف کے اندر موجود ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں من حافظ علیہا، جڑا بندہ اس نماز دی حفاظت کردا ہے، نماز نو بر وقت ادا کردا ہے، نماز نو جناب وقت تے ادائیگی کردا ہے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کانت لہ نورا و برہانا و نجاتا یوم القیامہ، کہ قیامت والے دن انسان واسطے اے نماز نور بھی ہوئے گی، برہان بھی ہوئے گی، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نجات کا ذریعہ بھی بنے گی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ومن لم یحافظ علیہا لم تکن لہ نورا ولا برہانا ولا نجاتا وکان یوم القیامت مع قارون وفرعون وہامان وابی بن خلف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز دی حفاظت نہیں کردا، نماز نو وقت تے ادا نہیں کردا، نماز نو وقت تے پڑھدا نہیں، یہ دی حفاظت نہیں کردا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بندہ قارون دی صف اندر، فرعون دی صف اندر، حامان دی صف اندر، ابی جہل دی صف اندر، ابی بن خلف دے نال، اس بندے نو اللہ تبارک و تعالی انہاں دی ہم نشینی عطا فرما دین گے۔ یہ ایسے بد نصیب تے بد وقت لوگ ہون گے کہ مخلوق تے بدترین لوگاں دے نال اللہ تبارک و تعالی اس بندے نو کل قیامت والے دن کھڑا کرن گے۔ اور فرمایا روز محشر کچھ ایسے بھی خوش نصیب ہون گے، کچھ ایسے بھی قسمت والے لوگ ہون گے، نصیب والے لوگ ہون گے جنہاں نو کل قیامت والے دن اللہ انبیاء دا ساتھ نصیب کرن گے، اولیاء دا ساتھ نصیب کرن گے، صلحاء دا ساتھ نصیب کرن گے، اتقیاء دا ساتھ نصیب کرن گے، صحابہ اکرام دا ساتھ نصیب کرن گے۔ یہ لوگ کل قیامت والے دن انبیاء دی صف اندر، صلحاء دی صف اندر، شہداء دی صف اندر، اور اتقیاء دی صف اندر، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی صف اندر، اولیاء اللہ دی صف اندر کھڑے ہون گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کچھ خوش نصیب ایسے بھی ہون گے کہ جنہاں نو اللہ تبارک و تعالی میں محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب کرن گے۔ وہ بندہ میرے کندھے دے نال کندھا ملا کے قیامت والے دن کھڑا ہوئے گا، اور اس انسان دی خوش قسمتی دے، اس انسان دی نیک بختی دے کیا کہنے ہون گے جڑا بندہ کل قیامت والے دن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ساتھ ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معیت جس بندے نو مل جائے گی، آپ دی رفاقت جس بندے نو مل جائے گی، اس بندے دی خوش نصیبی، اس بندے دی خوش قسمتی دے کیا کہنے ہون گے۔ اور اس آیت دے اندر جڑی آیت آڈے سامنے تلاوت کی تھی نا سورہ نساء دی آیت، یہ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے انہاں لوگوں کا تذکرہ کیتا ہے جنہاں لوگوں کو کل قیامت والے دن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے گا، نیک لوگوں دا ساتھ ملے گا، انبیاء دا ساتھ ملے گا،
شہداء دا ساتھ ملے گا، صدیقین دا ساتھ ملے گا۔ آؤ کہڑے لوگ نے اللہ دے قرآن تے ذرا غور کر دیاں۔ الہ العالمین نے اپنے قرآن اندر اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میری اطاعت کردا ہے، جیڑا بندہ میری تابعداری کردا ہے، میری فرما برداری کردا ہے، اللہ دی اطاعت کردا ہے، اللہ دی تابعداری تے اللہ دی فرما برداری کردا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو صدیقین دا ساتھ نصیب کر دین گے، اللہ کل قیامت والے دن اس بندے نو شہداء دا ساتھ نصیب کر دین گے، اللہ اس بندے نو نیک لوگاں دا ساتھ نصیب کر دین گے۔ کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ، شان نزول قرآن دی اس آیت دا حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے، آ کے عرض کردے نے سونیا دنیا تے اسی رہنے ہاں، مسجد نبوی دے اندر آونے ہاں، تہاڈیاں زیارتاں کر لینے ہاں، تہاڈے پیچھے نمازاں تے جمعے ادا کر لینے ہاں، سونیا جدوں دل اداس ہوندا ہے تہاڈی مجلس دے اندر آ کے بیٹھ جانے ہاں، تہاڈی زیارت کر لینے ہاں تے غم دور ہو جاندے نے، تہاڈی زیارت کر لینے ہاں تے پریشانیاں دور ہو جاندیاں نے، تکلیفاں دنیا دیاں دور ہو جاندیاں نے۔ سونیا اج میں گھر اندر بیٹھا تے اے بات سوچدا پیا ہاں کل قیامت دا دن ہوئے گا، اللہ تانوں اعلی جنتاں عطا کر دین گے، تسی اعلی جنتاں دے مالک بن جاؤ گے، تہاڈا محل جنتاں دے اعلی درجے دے اندر ہوئے گا۔ اللہ نے سانو جنت عطا بھی کیتی تے ساڈے درجات بہت گھٹ ہون گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ پریشان نہ ہوو، اللہ نے آسمان تو قرآن دی اے آیت نازل کر دیتی ہے، اے دنیا والیو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے ہوتے جان نثارو، جیڑا بندہ میرے پیغمبر دی اطاعت کرے گا، جیڑا بندہ اللہ دی تابعداری تے فرما برداری کرے گا، اے بات نوٹ کر لو کل قیامت والے دن او نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مائیت دے اندر ہوئے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اس بندے دا ساتھ مل جائے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گوار دے اندر اس بندے نو اللہ تبارک و تعالی جنت دا محل عطا فرمان گے۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا کیڑے کیڑے بندے نے جڑے کل قیامت والے دن میں محمد صلی اللہ علیہ وسلم دے قریب ہون گے، میں محمد صلی اللہ علیہ وسلم دی معیت دے اندر ہون گے، میں محمد صلی اللہ علیہ وسلم دی ہمسائیگی دے اندر اللہ تبارک و تعالی انہاں لوگاں نو جنت دے اندر گھر عطا فرمان گے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تذکرہ فرمایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ پہلا بندہ جنہوں اللہ تبارک و تعالی نبی پاک دی رفاقت عطا فرمان گے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہمسائیگی عطا فرمان گے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یمن دی طرف روانہ کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے معاذ میری اے وصیت یاد رکھی، یمن دے اندر جا کے نیک لوگاں دے نال اپنی بیٹھک رکھی، صلحاء دے نال اپنی بیٹھک رکھی، اتقیاء دے نال متقی لوگاں دے نال اللہ دے کولوں ڈرن والے لوگ جڑے نے انہاں دے نال اپنی مجلس قائم رکھی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اول الناس بی یوم القیامت المتقون، آقا فرماندے نے کل قیامت والے دن اے ہوئی نیک لوگ جڑے متقی نے، جڑے پرہیزگار نے، اللہ تو ڈرن والے نے، آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ انہاں نو میرا ساتھ نصیب کر دین گے۔ پہلا بندہ متقی ہوئے، پرہیزگار ہوئے، اور اگلے الفاظ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کان حی وکانوا حیث من کانوا حیث وکانوا حیث، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او متقی بندہ او دا تعلق کسے بھی بندے دے نال
नाल होए, किसी भी कौम दे नाल होए, किसी भी बरादरी दे नाल होए, किसी भी रंग दे नाल होए, किसी भी नस्ल दे नाल होए। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने इन्ना जनाब बरादरियां दा मैनूं कोई लिहाज नहीं। आका फरमांदे ने एदा ताल्लुक किसी भी कबीले नाल है, किसी भी रंग नस्ल दे नाल है। आका फरमांदे ने होए मुत्तकी परहेजगार। ते अल्लाह दे नबी पाक ने फरमाया कल क़यामत वाले दिन अल्लाह इस बंदे नूं मेरा साथ नसीब कर देंगे। कानू हईसु आका फरमांदे ने जिथे दा भी रहने वाला होए, मक्के दे रहने वाला होए मुत्तकी ते परहेजगार होए, मदीने दे रहने वाला होए मुत्तकी ते परहेजगार होए। आप फरमांदे ने रूम दे रहने वाला होए, फारस दे रहने वाला होए, आप फरमांदे ने या हबश दे रहने वाला होए, दुनिया दे किसी भी खिते दे अंदर, दुनिया दे किसी भी टुकड़े दे अंदर वो बंदा रहिंदा होए, मुत्तकी होए, परहेजगार होए, अल्लाह तो डरने वाला होए। आका फरमांदे ने कल क़यामत वाले दिन अल्लाह इस बंदे नूं मेरा साथ नसीब कर देंगे। ये बंदा कल क़यामत वाले दिन मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी माइयत अंदर होएगा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हमसायगी मिल जाएगी, अल्लाह तबारक व तआला जन्नत भी अता कर देंगे और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा साथ भी नसीब कर देंगे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन बयान करदे ने जग्गा दे पीर कोलों असी एक दिन सवाल कीता, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी मन अकरमुन नासी, लोगां दे अंदरों सब तो ज्यादा इज्जत वाला, लोगां दे अंदरों सब तो ज्यादा एहतराम वाला, लोगां दे अंदरों सब तो ज्यादा मुअज़्ज़ज़ तरीन बंदा केड़ा है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अतकाहुम, जेड़ा बंदा अल्लाह दे कोलों डरने वाला है, जेड़ा बंदा अल्लाह दे कोलों डरने वाला है, जेड़ा बंदा तकवा इख्तियार करने वाला है, जेड़ा बंदा परहेजगारी इख्तियार करने वाला है, ये बंदा सब तो ज्यादा मुअज़्ज़ज़ तरीन इंसान है। फरमाया सब तो ज्यादा इज्जत वाला इंसान जेड़ा बंदा तकवा इख्तियार करता है, अल्लाह दा डर अपने दिल अंदर पैदा करता है, ये पहला वो बंदा है जिन्हों अल्लाह तबारक व तआला मेरे मुस्तफा करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दा साथ नसीब करनगे, आप दी रफाकत नसीब करनगे। आओ दूसरा बंदा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सही मुस्लिम की रिवायत है, जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इन्ना औलन नासी बी यौमल क़ियामति मंजिलन अहसनुकुम अखलाकन फिद दुनिया, जिस बंदे दा दुनिया दे अंदर रहिंदियां होया आला अखलाक होएगा, अच्छा किरदार होएगा, अच्छा अखलाक होएगा, जगह दे पीर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने कल क़यामत वाले दिन अल्लाह इस बंदे नूं मेरा साथ नसीब कर देंगे। ये बंदा कल क़यामत वाले दिन मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हमसायगी अंदर होएगा। ये बंदा कल क़यामत वाले दिन मैं पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गवान अंदर अल्लाह तबारक व तआला इस बंदे नूं जन्नत दा महल अता करनगे। और आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कायनात दे लोगो आना ज़ईमुन बि बैतिन फी रबाज़िल जन्नति लिमन तरकल मिरा व इन काना मुहिकन, कायनात दे लोगों ये बात सुन लो, मैं पैगंबर अल्लाह दा नबी अपनी नबूवत वाली जुबान अंदरों उस बंदे नूं जन्नत दे अंदर महल दी गारंटी देना वा जेड़ा बंदा हक ते हुंदियां होया अपना लड़ाई झगड़ा छड़ देंदा है। हक ते हुंदियां होया जेड़ा बंदा लड़ाई छड़ देंदा है, झगड़ा छड़ देंदा है, कोई भी अमल है, कोई भी काम है, हक ते वे बात तो दुरुस्त है, उस बंदे दी हक उस बंदे दा बंदा है, लेकिन इसके बावजूद आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लड़ाई छड़ देंदा है, झगड़ा छड़ देंदा है, गाली गलोच नहीं करता, लोगों को तमाशा नहीं दिखांदा, अपना हक दूसरे बंदे वाले छड़ देंदा है, बंदा ओदा ओ मरला है, छड़ दिता अपने दूसरे वीर नूं, दूसरे भाई नूं, हमसाए नूं, जनाब दीवार ओदी बनदी है लेकिन छड़ दिती है, झगड़ा छड़ दिता है, झगड़ा नहीं कीता, लड़ाई नहीं कीती। जगह दे पीर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने कल क़यामत वाले दिन इस बंदे नूं मैं मुहम्मद अपनी ज़ुबाने नबुव्वत और जन्नत दे अंदर एक महल दी गारंटी देना वा।
محل دی گارنٹی جیڑا بندہ حق تے ہوندیاں جھگڑا چھڑ دے وے. اسی بغیر حق تو لوگاں دے نال لڑائی جھگڑے فتنہ فساد گالی گلوچ محلیاں دے اندر چھوٹیاں چھوٹیاں گلاں تو گالیاں نکالدے ہاں, چھوٹیاں چھوٹیاں گلاں تو اسی لوگاں دے نال لڑائی جھگڑے کرنے شروع کر دیندے ہاں. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حق تے ہوندیاں ہویا جڑا بندہ جھگڑا چھڑ دے گا, میں پیغمبر اللہ دا نبی اس بندے نو جنت دے اندر محل دی گارنٹی دینا وا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گارنٹی نالوں وڈی کائنات اندر کسی دوسرے بندے دی گارنٹی نہیں ہو سکتی. اور دوسرا بندہ آپ فرماندے نے انا زعیم ببیت فی وسط الجنہ لمن ترک الکذب وان کان مازحا. آقا فرماندے نے جیڑا بندہ جھوٹ نو اپنی زندگی دے اندروں کٹ دیندا ہے, جھوٹ نہیں بولدا, اپنی زندگی دے اندر سچ شامل کر لیندا ہے. آپ نے فرمایا سیریس حالت اندر بھی جھوٹ نہیں بولدا, مزاح دے اندر بھی جھوٹ نہیں بولدا. آقا فرماندے نے میں اس بندے نو جنت دے وسط اندر ایک محل دی گارنٹی عطا فرما دینا. جھوٹ اپنی زندگی دے اندروں کٹ دیندا ہے. اور تیسرا بندہ جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے وانا زعیم ببیت فی اعلی الجنت اعلی جنت لمن حسن خلقہ. جگاں دے پیر نے فرمایا جس بندے دے اخلاق اعلی ہون گے اللہ جنت بھی اس بندے نو اعلی عطا فرمان گے, جنت بھی عطا فرمان گے. اور فرمایا کل قیامت والے دن اللہ اس بندے نو میں محمد دا ساتھ بھی نصیب کر دیں گے, میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ہمسائیگی بھی اللہ کری اس بندے نو عطا کر دیں گے. اے او لوگ جنہاں نو کل قیامت والے دن میرے پیغمبر دی رفاقت مل جائے گی, میرے پیغمبر دی جناب ہمسائیگی مل جائے گی, آقا علیہ الصلوۃ والسلام دا گواڈ مل جائے گا. دو بندے متقی بندہ ہوئے, پرہیزگار بندہ ہوئے, اللہ تو ڈرن والا ہوئے, دوسرا اعلیٰ اخلاق والا ہوئے, اللہ انہاں نو میرے پیغمبر دا ساتھ نصیب کر دیں گے. دو بندے. تیسرا بندہ صحیح مسلم دی روایت ہے, جلدی دے اندر انشاءاللہ 5 تو 6 بندے اسی انشاءاللہ بیان کرنے نے جنہاں نو کل قیامت والے دن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے گا, آپ علیہ الصلوۃ والسلام دی رفاقت ملے گی, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گوار جنت دے اندر ملے گا. تیسرا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا وکافل الیتیم ہاکذا یوم القیامت فی الجنہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے, جیڑا بندہ یتیم دے سر تے دستے شفقت رکھدا ہے, جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے, آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں اور او بندہ اس طرح جنت دے اندر اکٹھے ہوواں گے جویں ہاتھ دیاں اے دو انگلیاں برابر نے. یتیم دی کفالت کرنے والا بندہ, یتیم دے نال پیار کرنے والا بندہ, یتیم دے نال محبت کرنے والا بندہ, دستے شفقت یتیم دے سر تے رکھن والا بندہ, جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت والے دن اللہ اس بندے نو جنت بھی عطا کرن گے تے میں محمد دی رفاقت بھی عطا کرن گے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے, آ کے عرض کردے نے سونیا دل بڑا سخت ہو گیا ہے, اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی دنیا دیاں ضروریات پوریاں نہیں ہو رہیاں, حاجات پوریاں نہیں ہو رہیاں, کوئی نسخہ دس دیو نا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ابو ذر اتحبونا ان یلینا قلبکا وتدرکا حاجتکا. اے ابو ذر اے بات تینوں پسند ہے کہ اللہ تیرے دل نو نرم کر دینا, اللہ تیریاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا, اللہ تیریاں حاجتاں پوریاں کر دینا. پھر اس طرح کریا کرنا ارحم الیتیم ارحم الیتیم ومسا راسہ. آپ نے فرمایا یتیم دے سر تے دستے شفقت رکھ دیا کر, یتیم دے نال پلائی کریا کر, ومسا راسہ یتیم دے سر تے اپنا دستے شفقت رکھیا کر. فرمایا واطعمہ من طعامک
اپنے کھانے دے اندروں یتیم نو کھلایا کر، اپنے جناب پہنن دے اندروں یتیم نو پہنایا کر۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں لوگاں دے نال یتیم بچیاں دے نال شفقتاں کریا کرو، محبت کریا کرو، پیار کریا کرو انہاں یتیماں دے نال۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے کھانے دے اندروں انہاں نو کھانا کھلایا کرو، اپنے پہناوے دے اندروں انہاں نو کپڑے لے کے دے دیا کرو۔ سردی دا موسم آ گیا ہے، کوئی یتیم بچہ دیکھ کے کسے نو جناب جرسی لے دیو، کسے نو سویٹر لے دیو، کسے نو جناب گرم کپڑے لے دیو، گرم جوتا کسے یتیم نو لے دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ضائع نہیں کرن گے، اللہ نقصان نہیں دین گے، بلکہ فرمایا الیانو قلبا کا، اللہ تیرے دل نو نرم کر دین گے۔ فرمایا واتدری کا حاجتا کا، اللہ تیریاں دنیا دیاں ضرورتاں بھی خود پوریاں کر دین گے۔ جڑا بندہ یتیماں دے نال پیار کردا ہے، یتیماں دے نال محبت کردا ہے، انہاں دے سر تے دستے شفقت رکھدا ہے، کائنات دا پیغمبر فرما رہا کل قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو جنت بھی عطا کر دین گے تے میں پیغمبر دا کل قیامت والے دن ساتھ بھی نصیب کر دین گے، اس بندے نو میری رفاقت بھی مل جائے گی۔ آج ساڈے جناب دنیا دا ماحول ہی عجیب بن چکیا ہے، یتیماں دے نال ظلم تے زیادتیاں، لوگ تے پرائے نہیں کردے، اپنے سکے چاچے جناب یتیماں دے نال ظلم تے زیادتی کرن تے آ جاندے نے۔ یتیم ادھروں باپ او دا بیٹے دا فوت ہویا، ادھروں چاچیاں نے وراثت تے اپنا حق جما لیا۔ یاد رکھو کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان الذین یاکلون اموال الیتام ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ جیڑا بندہ یتیم دا مال کھاندا ہے، جڑا بندہ یتیم دے مال تے قبضہ جما کے بہ جاندا ہے، کائنات دے پیغمبر فرماندے نے اللہ تبارک و تعالی نے فرمایا او بندہ اپنے پیٹ اندر جہنم دے انگارے پر رہا ہے، وہ بندہ اپنے پیٹ اندر جہنم دے انگارے داخل کر رہا ہے، جہنم دی اگ اپنے پیٹ اندر پر رہا ہے۔ کئی طریقیاں دے نال یتیم دا مال کھادا جا رہا ہے، کوئی بندہ جانے دے اندر، کوئی بندہ انجانے دے اندر یتیماں دا مال کھا رہا ہے، ہڑپ کر رہا ہے۔ ہر بندے نو سوچنا چاہیے کہ یتیم دا کوئی لقمہ ساڈے پیٹ اندر نہ چلا جائے، لیکن اج کسی نو پرواہ ہی نہیں، کوئی بندہ سوچتا ہی نہیں کہ یتیم دا مال ہے، باپ فوت ہویا، جناب رشتہ دار اکٹھے ہو کے آ گئے، لاؤ جی 15-20 دے گا، باپ دا ختم دمونا ہے، اور یتیم دا مال اس طریقے نال کھاتا جا رہا ہے۔ کوئی بندہ زمین جائیداد ہڑپ کر کے بیٹھ جاندہ ہے، پہلے وہ بندہ مقروض ہے، وہ بچہ کماؤن دے قابل نہیں ہے، لیکن جو ہی باپ فوت ہویا رشتہ دار آ کے پہ جاندے نے 10واں بھی دے، 40واں بھی دے، 7واں بھی دے، اونی دیر تک تیرا باپ بخشیا نہیں جائے گا جنی دیر تک 5-7 دے گا لا کے تو ساڈا پیٹ نہیں بھرے گا، ساڈے اس جہنم نو بھرے گا نہیں۔ یتیم دا مال نہیں کھانا، یہ ظلم نہیں، یہ زیادتی نہیں۔ کتھوں کرس چوکیو اپنے باپ دا ختم دوائے، تاڑا نام نہاد رسم کتھوں پوری کرے ہو بندہ؟ جیڑا بندہ یتیم دا مال کھاندا ہے کسے بھی طریقے نال کھاندا ہے، اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پر رہا ہے، اور کل قیامت والے دن یہ جہنم دے انگارے لے کے پیٹ اندر رب دے دربار اندر کھڑا ہوئے گا۔ اور جڑا بندہ یتیم نال دستے شفقت رکھدا ہے، انہاں نال پیار کردا ہے، محبت کردا ہے، کائنات دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے دن اے بندہ میرے نال جنت دے اندر ہوئے گا۔ کہا تئینے آپ نے فرمایا ہاتھ دیاں 2 انگلاں جویں اے برابر نے۔ اللہ یتیم نال شفقت کرنے والے بندے نو، اللہ یتیم نال محبت کرنے والے بندے نو میں محمد دی رفاقت جنت دے اندر اس طرح عطا کر دیں گے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ تے کڈی سونی رفاقت ہے، اولئک حسن رفیقا، اللہ فرماندے نے بڑا سونا ساتھ جے، بڑا سونا ہی اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معیت تے رفاقت جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ مل جائے، اے نالوں بڑی بات ساڈے واسطے خوش قسمتی دی اور کیڑی ہو سکتی ہے۔ آؤ چوتھا بندہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے دن اللہ جس بندے نو میں محمد دی رفاقت عطا کرن گے، میں محمد
محمد دی معیت عطا کرنگے، جنت دے اندر ہمسائیگی عطا کرنگے۔ جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث ہے، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آلا جاریتین، من آلا جاریتین حتی یبلغا، آپ نے فرمایا جاء یوم القیامت انا وہو سما اصبعیہ، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اپنیاں دو بیٹیاں دی تربیت کردا ہے، انہاں دو بیٹیاں دی پرورش کردا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من آلا جاریتین جاء یوم القیامت، اللہ کل قیامت والے دن اے بندہ آئے گا تے